پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ اہل دانش دا کول ہے کہ تسی کسے دے جسم کو قید کر رکھتے ہو، اس کو ہتھ کڑیاں پہنا رکھتے ہو، اس دے جسم کو چھلنی کر رکھتے ہو، لیکن اس دے جذبات و احساسات، اس دی فکر اور آزادی دی سوچ کو قید نہیں کر رکھتے، کیونکہ جذبے کسے بھی صورت وچ پابند سلاسل نہیں کیتے جا سکتے۔ بھارتی غاصب و جابر حکومت سن بھی کشمیر وچ حریت پسند غیور کشمیریاں دی آزادی دی آواز کو دبانا واسطے انہاں اتے اپنے ترکش دے سارے تیر آزمائے۔ 96,000 تھی زیادہ حریت پسنداں کو شہید، 7,000 تھی زیادہ کو دوران حراست لاپتہ، 11,000 ماواں پیڑاں دی عصمتاں کو پامال، 22,000 تھی زیادہ خواتین کو بیوہ، لکھاں دی تعداد وچ لوکاں کو بندی خانے وچ تاریخ تے بدترین ظلم تھی دو چار کیتا جا رہا ہے، لیکن پھر بھی بھارت انہاں دی آزادی دی آواز کو دبینا وچ ناکام نظر آ رہا ہے۔ ان تمام تر فرعونی اور نمرودی حربیاں دے باوجود کشمیری عوام بھارتی غاصبانہ قبضے دے خلاف اپنی جد و جہد جاری رکھنا واسطے پرعزم ہیں۔ انہاں دے پائے استقلال وچ ذرا برابر کمی نہیں آئی۔ بھارتی غاصب حکومت سن 5 اگست 2019 کو غیر قانونی، غیر آئینی، یک طرفہ فیصلے دے طور اتے کشمیر دی خصوصی حیثیت دا خاتمہ کرنا تھی بعد کشمیر بھی ظلم و جبر دی انتہا کر دیتی ہے۔ چھاپے، محاصرے، قتل و غارت گری اور اس طرح دی پامالی ہر تیڑے دا معمول بن گیا ہے۔ بھارتی خفیہ ایجنسیاں NIA اور SIA دے اہلکار جگہ جگہ شک دی بنیاد اتے چھاپے مار کے بلا وجہ لوکاں کو ہراساں کر رہے ہیں۔ گھراں دی تلاشی دے بانے بسنیکاں کو تنگ کیتا جا رہا ہے۔ اس صورتحال سن حریت پسند کشمیری عوام دے دلاں وچ موجود بھارتی نفرت کو اور بداوا دیتا ہے۔ انہاں دے انتقامی جذبے وچ ابھار آیا ہے اور نالے اپنے نصف العین دے نال مزید وابستگی پیدا ہوئی ہے۔ اس دی معلوم ہوندا ہے کہ زور زبردستی، روب اور دھونس دباڑے نال اہل حق کو ڈرایا نہیں جا سکتا۔ اس واسطے بھارت دے بدمست حکمراناں کو اپنے غلیظ کرتوتاں اتے نظر ثانی دی ضرورت ہے۔